حضرت امام جعفر الصادق آپ نو شیعہ حضرات اپنا چھٹا امام تسلیم کر دیں اور آپ باقر العلوم حضرت امام محمد الباقر دے بڑے صاحبزادے نے. آپ دی والدہ محترمہ دا نام ہے ام فروہ اور آپ دی اولاد جناب محمد اسماعیل جنہ تو اسماعیلی فرقے نے جنم لیا. آپ دی ظاہری حیاتی دے اندر ہی حضرت اسماعیل انتقال فرما گیا سا. حضرت جناب موسیٰ کاظم، حضرت محمد، حضرت عبداللہ، حضرت اسحاق، حضرت عباس، حضرت علی، حضرت فاطمہ، اسماء اور فروہ، یہ سب آپ دی اولاد نے. آپ دی ولادت بسعادت 20 اپریل سن 702 عیسوی بمطابق 17 ربیع الاول 80 ہجری مدینہ شریف کے اندر آپ دی ولادت بسعادت ہوئی اور آپ دی شہادت 3 دسمبر 765 عیسوی بمطابق 25 شوال 148 ہجری. ولادت بھی مدینہ شریف کے اندر اور سری شہادت بھی مدینہ شریف کے اندر. اور اپنے جد اعلیٰ اور اپنی دادی حضرت فاطمہ الزہرا دے قریب جنت البقیع دے اندر دفن ہونے دا شرف حاصل ہویا. الحمدللہ کئی باری زیارت نصیب ہوئی. حضرت امام جعفر الصادق آپ دا نام ہے جعفر. اگر لفظ جعفر دی طرف لغوی معنی دی طرف دیکھیے، جعفر دا معنی چلدی ہوئی نہر، چلدی ہوئی ندی اور ہر وقت سیراب رہن والا چشمہ، اور بعض اوقات عربی دودھ دین والی اونٹنی نو بھی جعفر بول دینا. اگر چلدا ہویا دریا، چلدی ہوئی نہر، ہر وقت سیراب یافتہ چشمہ، جڑے رنگ نال بھی ویکھو گے مانا فیض رسانی دا ملے گا. اگر چلدا ہویا ناڑا ویکھو گے تے پانی صاف ہوندا ہے، حیوان بھی پانی پیندے نے، انسان بھی پانی پیندے نے. اگر چلدا ہویا دریا مانا لویے، او دے تمہیں فیض حاصل کیتا جاندہ ہے. انسانی نسلان بھی فیض ملتا ہے اور فصلان بھی فیض ملتا ہے. اگر نہر دی طرف دیکھئے تے تاں بھی فیض رسانی دا معنی ملتا ہے. گویا ماپیاں نے آپ دا نام رکھیا جعفر تے رکھیا اس لئی کہ ساڈا اے شہزادہ ایسا ہوئے گا جیدے تو اپنے بھی فیض حاصل کرنگے، جیدے تو بیگانے بھی فیض حاصل کرنگے. حضرت سیدنا امام جعفر الصادق آپ امام باقر دے بیٹے، امام باقر جناب زین العابدین دے بیٹے، اور زین العابدین امام حسین دے بیٹے، تے امام حسین حضرت اونچی بولیے علی دے بیٹے.
یہ دا مطلب ہے کہ آپ پوتے بنے حضرت علی المرتضیٰ دے. اگر ماں والو شجرہ نسب دیکھو تے تامی سبحان اللہ. دادکیاں والو بھی خاندان آلہ تے نانکے بھی ماڑے لی سے نہیں, نانکیاں والو بھی خاندان بڑا آلہ ہے. آپ دے نانکے آپ دا ننیال, ننیالی رشتہ خلیفہ بلا فصل جناب ابو بکر صدیق دے نال جا کے ملتا ہے. حضرت ابو بکر صدیق دا ایک بیٹا ہے, او دا نام ہے محمد رضی اللہ عنہ. انہاں دے بیٹے نے جناب قاسم. جناب قاسم دی شادی ہوئی اپنے چچا دے گھر, انہاں دا نام ہے اسما. اسما اور قاسم دے وچوں ایک لڑکی پیدا ہوئی, او دا نام رکھیا گیا ام فروہ. ام فروہ دی شادی ہوئی جناب امام باقر دے نام. ہن باپ علی المرتضیٰ دا پڑپوتا تے ماں جناب ابو بکر صدیق دی پڑپوتی. نانکیاں والوں ابو بکر صدیق وال رشتہ جاندہ ہے, دادکیاں والوں علی المرتضیٰ وال رشتہ جاندہ ہے. اچھا پھر مزے والی گل ہے کہ حضرت امام جعفر دا لقب ہے صادق. تے صادق آندے نے سچے رو, سچ بولن والے نو. کی خیال کر دو دوسرے ائمہ اکرام یا حضرت علی المرتضیٰ دے بیٹے سچے نہیں سن؟ سارے سچے سن, سارے سچ بول دے سن, اور کسب و فسق و فجور نو لعنت بھیج دے سن. لیکن کسی نے بھی لقب صادق نہیں ملیا. انہاں نو صادق کیوں ملیا؟ اس لئی صادق لقب ملیا کہ انہاں دی نسبت صدیق اکبر دے نال ہے. بلکہ حضرت امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ اکثر اے لفظ بیان فرماندے ہوندے سن. ایک باری محبت نال سبحان اللہ اچھیا کو تمہیں پیش کرا. سبحان اللہ, واہ واہ, جوڑی زندہ باد. حضرت سیدنا امام جعفر الصادق رضی اللہ عنہ علیہ السلام اکثر الفاظ بول دی ہوندے سن. آپ فرما دی ہوندے سن مینوں فخر ہے میں علی دا پوترا, مینوں اس گل تے وی فخر ہے میں صدیق دا دوترا. آپ فرما دی ہوندے سن والدانی الصدیق مراتین. آپ فرما دے سن لگا میں صدیق اکبر دا ڈبل دوترا لگنا. مینوں صدیق نے 2 باری جنم دیتا, مینوں صدیق اکبر نے 2 باری جنم دیتا. میں صدیق دی اولاد دے وچوں 2 طریقیاں دے نال بیٹا. کیوں؟ ماں ام فروہ بھی ابو بکر صدیق دی لڑی وچوں, اگو ماں دی ماں نانی بھی ابو بکر صدیق دی لڑی دے وچوں. اس واسطے آپ فرما دے سن میری امی بھی ابو بکر صدیق دی پڑپوتی تے میری نانی ابو بکر صدیق دی پوتی. پوتی تے پڑپوتی دوواں دے وچوں میں جمیا واں. آپ فخر فرما دی ہوندے سن. آپ فرما دے سن لوگو مینوں جویں علی دا پتر ہون تے فخر حاصل ہے, ایویں صدیق دا بیٹا ہون تے بھی فخر حاصل ہے. آپ اکثر فرما دی ہوندے سن لوگو حضرت جناب ابو بکر صدیق و ہستی نے جنہ دے وچوں میں دنیا دے اتے تشریف لے آیا, میں آپ دے ذریعے دنیا دے اتے آیا. حضرت جناب ابو بکر صدیق دے بارے آپ اکثر فرما دے سن. آپ فرما دے سن اگر میں ابو بکر صدیق دے واسطے بلندی درجات دی دعا نہ کرتا یا ماں, اگر میں ابو بکر صدیق دے واسطے اللہ تو عرضہ نہ کرتا یا ماں کہ اے
اللہ ابو بکر صدیق دے رتبے بلند فرما دینے قیامت والے دن مینوں نانا محمد دی شفاعت نصیب نہ آوے بلکہ اتھو تک بھی حضرت امام جعفر الصادق نے فرمایا ما ارجو من شفاعت علی شیئا الا وَأَنَا أَرْجُو مِن شَفَاعَتِ أَبِي بَكْرٍ مِثْلَهُ مفہوم میں تو سنانا ایک باری اپنی مرضی نہ بولو سبحان اللہ میں دوبارہ بولنا حضرت جناب امام جعفر صادق فرما دی ادیسن ما ارجو من شفاعت علی شیئا فرما دے سن جنہ میں علی دی شفاعت تے اعتقاد رکھنا جنہ میں اللہ دی بارگاہ وچ اے امید رکھنا کہ مینوں میرے دادے علی دی شفاعت ملے گی میرے دادا علی میری شفاعت کرنگے مینوں جویں دادا جان علی المرتضیٰ دی شفاعت تے یقین ہے اللہ وَأَنَا أَرْجُو مِن شَفَاعَتِ أَبِي بَكْرٍ مِثْلَهُ شفاعت امید ہے ایویں مینوں نانا جان ابو بکر دی شفاعت دی بھی امید ہے جی میں انہاں نال پیار کرنا ہوں ابو بکر نال بھی پیار کرنا بلکہ زہیر بن محمد فرما دینے کہ میرے باپ محمد امام جعفر صادق دی بارگاہ چ گئے تو جا کے آندھنے ان علی جارن یزعمو انکا تبرع من ابی بکر و عمر محمد جا کے آکھا لگے کہ ساڑھا ایک گوانڈی ہے ہمسایہ ہے تو وہ اے گمان کردہ ہے بھی امام جعفر صادق جڑے نے وہ ابو بکر میں اچھا نہیں سمجھ دے تو عمر میں اچھا نہیں سمجھ دے تو میں تو انہوں پوچھنا ہے بھی توڑا کی انہوں دے بارے ذہن ہے میں نے دسیا جائے امام جعفر صادق نے فرمایا باری اللہ من جارک اللہ تیرے اس گوانڈی تیرے ہمسائے تو بیزار ہے فرمایا واللہ انی لارجو ان ینفعنی اللہ بقرابتی من ابی بکر اللہ دی قسم مینوں تے اس گل تے یقین ہے کہ اللہ تعالیٰ ابو بکر دی قرابت دا حیا فرما دیا ہویا مینوں نفع عطا فرمائے گا مینوں جنت عطا فرمائے گا حنان بن سدیر فرماتے ہیں کہ میں امام جعفر صادق دی بارگاہ بیٹھا سا ایک بندہ آیا انہیں سوال کیتا حضرت ابو بکر تے عمر دے بارے اور عرض کردہ ہے جی اس ٹائم ابو بکر تے عمر کتھے ہون گے آپ سمجھ گئے بھی یہ دے جرسومہ دوسرا ہے آپ نے فرمایا تو جتھے مرضی سمجھ پر اہل بیت دا فتوہ جڑا کل سی وہی آج ہے کی فتوہ حضرت امام جعفر صادق نے فرمایا انکا لا تسالونی عن رجلین تو اونا دو ہستیاں دے بارے میرے تو سوال کیتا ہے اونا دو ہستیاں دے بارے تو میرے تو پوچھی ہے جنہ دے بارے میں تین فتوہ دینا ماں پیا خد آکالا تو میں کھان دینے پہ تو میں تناول فرما دینے پہ من سمار الجنت ابو بکر بھی جنتی پھل کھاندہ ہے پیا عمر بھی جنت دے اندر جنت دے پھل کھاندہ ہے پیا
یعنی سمجھانا چاہتے سن جنہاں نو ساڈے نانا جان نے اپنے مزار دے نال جگہ دیتی ہوئے جنہاں دے بارے اے تسی ذہن رکھ دیو نعوذ باللہ انہاں نو جہنم دے اندر بھیجیا گیا آئے گا امام جعفر صادق نے فتوہ دیتا قد اکلا من ثمار الجنت او میرے نانا جان نبیاں دے سلطان دے نال جپا پا کے آرام پہ کر دینے او کیویں جہنم بچ آ سکتے نے جویں اللہ تعالیٰ نبی پاک نو جنت وچوں رزق عطا فرما دے پیا ایویں ابو بکر تے عمر نو بھی جنت وچوں رزق عطا فرما دے پیا سبز گنبد دے اندر جا بچتی سی تھا سبز گنبد دے اندر جا بچتی سی تھا او کملی والے دے یاراں کمی آ گئی سبز گنبد دے اندر جا بچتی سی تھا کملی والے دے یاراں دے شان صدیق فاروق دا کی دساں کیتا اللہ نے اونا دایوچا نشان سبز گنبد دے اندر جا بچتی سی تھا او کملی والے دے یاران آپ نے فرمایا جنت کے اندر پھل کھان دینے پہ تو ایتے سڑدا رہو تو مردہ رہو وہ جنتی پھل کھا رہے اس لئے حضرت امام جعفر نے کیا گیا صادق چونکہ انہاں دی نسبت علی دے نال بھی ہے انہاں دی نسبت صدیق دے نال بھی ہے اور انہاں نے فخر کیتا ساری عمر میں صدیق دا دوترا ہوں قیامت والے دن میں صدیق دی شفاعت نصیب ہوئے گی صدیق دا دوترا ہون دی وجہ تو قرابت داری دی وجہ تو اللہ میری حیا فرمائے گا اللہ اکبر کبیرہ حضرت امام جعفر الصادق انہاں دے اساتذہ وچوں سب تو پہلے استاد محترم نے حضرت امام زین العابدین دوسرے استاد محترم نے حضرت امام باقر العلوم امام محمد باقر تے تیسرے آپ دے استاد نے سگے نانا جان حضرت قاسم بن محمد بن ابو بکر نانا جان دی بارگاہ وچوں 28 سال علم دین حاصل کیتا امام جعفر نے 28 سال اور امام زین العابدین دی بارگاہ دے وچ بھی 10-12 سال آپ نے علم حاصل کیتا اور پھر ویکھو انداز کیسا ہے علم سکھان دا امام زین العابدین نے انہاں نوں بسم اللہ شریف پڑھا کے درس و تدریس شروع کروائی پہلے دن جدو سبق دیتا تو فرمایا بیٹے اپنے استاد دا احترام کریں جدو تیرا استاد تینو سبق دے وے تیریاں نظراں استاد دے چہرے دی طرف ہونیاں چاہیے استاد دے متعلق اپنے دل نو صاف رکھ غیبت حسد نفرت کذب بیانی تو اپنے آپ میں محفوظ رکھ استاد دی بات دے درمیان اپنی بات شامل نہ کر کدی بھی اپنے استاد دے سامنے اچھی نہ بول ہمیشہ پست بول اگر کوئی استاد دی تیرے سامنے تعریف کرے وہ دا شکریہ ادا کر اگر تیرے استاد دی کوئی برائی یا ہیج نقص بیان کرے ڈٹ کے اپنے استاد دا دفاع کر
تعلیم بعد اج دیتی ہے، ادب پہلا سکھایا. اے ہے اہل بیت دا طریقہ کار. ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں. تو میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بھی سانو اسے گل دی درس دیتا نا. رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ بھی فرماؤ دینے بے ادباں مقصود نا حاصل تینا درگاہ ڈھوئی باج ادب دے منزل تے پہنچ سکیا نہ کوئی. امام باقر سرکار نے بھی کٹ کٹ کے ادب سکھایا، کوٹ کوٹ کے ادب آپ نے دل و دماغ دے اندر رکھیا. حضرت جناب قاسم بن محمد دی بارگاہ دے وچ ادب بھی نصیب ہویا، علم بھی نصیب ہویا. حضرت جناب عبید اللہ بن رافع دی بارگاہ دے اندر جا کے علم حدیث حاصل کرتے رہے. زمانے دے اندر اتنے بڑے عالم دین بن کے سامنے آئے. حضرت امام ابو حنیفہ جیسے آپ دے شاگرد، امام مالک بن دینار جیسے آپ دے شاگرد، سفیان ثوری آپ دے شاگرد، جابر بن حیان جن نے علم کیمیا دے ہوتے سینکڑوں کتاباں لکھ کے امت نو تحفے وچ دتیاں. جابر بن حیان بھی آپ دا شاگرد، عمر بن عبدالعزیز بھی آپ دا شاگرد، خواجہ با یزید بستامی بھی آپ دے شاگرد، عبان بن تغلب بھی آپ دے شاگرد. 4000 بندے ایسے آپ دے شاگرد نے جنہاں نو لوگ عالم دین آخدے نے. 4000 دے لگ بھگ. تے جابر بن حیان کو چھوٹا نا، جابر بن حیان اووے جی دے بارے میں سنے پڑھے آنے کہ 3900 کتاب جابر بن حیان نے لکھی ہے. علم کیمیا دا بانی اے بھی شاگرد دے تے امام جعفر الصادق دا. تے امام اعظم ابو حنیفہ نو چھوٹی ہستی سمجھ دے جنہ دے سی مقلد ہاں. سبحان اللہ ہولی. فقہ دے اندر اسی جنہ دی تقلید کرنے ہاں امام جعفر الصادق دے شاگرد نے، ابو حنیفہ بھی، مالک بن دینار بھی آپ دے شاگرد نے. جنہ دے شاگرداں دا اے عالم ہے تے استاد دا کی عالم ہوئے گا. ایڈے وڈے عالم ہون دے باوجود جدو اللہ دی بارگاہ وچ گڑ گڑاندے نے نا تے کدی آکڑ فاکڑ مفاخرت بالکل بری نہ چیزاں. ایک مصر دے بہت بڑے محدث، انہاں دا نام ہے لیث بن سعد، مصری محدث سن. شہد دا انہاں دا کاروبار سی. تے لیث بن سعد بھی بڑا اللہ دا نیک بندہ سی. انہاں نوں بھی شاگردی دا شرف حاصل ہویا. شاید دہنا دا کاروبار. ایک بیوہ عورت آگئی سویرے سویرے بوئے دیتے، اسا کہا جی میرا پتر ہے یتیم ہے. آندھا اماں میں شاید نال روٹی کھانی ہے، شاید تو بغیر میں روٹی نہیں کھانی. اگر کوئی تھوڑا جا شاید 2 چمچ مل جائے تو تھوڑی مہربانی ہوئے گی، میرے کو پیسے کوئی نہیں. یہ لیث بن سعد فرمان لگے خادم نے فرمایا جا ایک من شاید یتیم دے بوئے تے چھوڑ کے آ. وہ چھوڑ کے آ گیا تے واپس آیا، آ کے آکھا لگا جناب انہاں 2 چمچیاں شاید منگیاں نے، تساں پورا مانی کلچرڈ ہے. سون نبی دے غلاماں دی شان. لیث بن سعد فرمان لگے انہاں منگیا اپنے طریقے نال، اساں دتا ہے اپنے طریقے نال. اے لیث بن سعد فرماتے نے مینوں اللہ نے حج دی توفیق عطا فرمائی. میں مکہ شریف پہنچیا، جبل ابو قبیس جتھے انہیں
انہاں بادشاہاں دا گھر بنیا محل بنیا یہ اسے پہاڑی دے اتے بنیا اور اے اوہی پہاڑ ہے جی دے اتے کھڑے ہو کے مشرکین مکہ نے آکھیا سی بھی اے چاند دو ٹوٹے ہوئے تے نبی پاک نے اشارہ کیتا تے چاند دا ایک ٹکڑا جبل ابو قبیس دے سجے پاسے دوسرا کھبے پاسے اس پہاڑی دے اتے ایک بابا بیٹھا اے لیث بن سعد فرماتے ہیں بابا جی بیٹھے رہے تے اللہ دی بارگاہ دے وچنا رو رو کے دعاواں پہ کر دینے کہ چند الفاظ اللہ تعالیٰ دے نام لے کے انہوں نے اللہ نے مخاطب کیتا آندے نے پہ یا اللہ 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 جدو انہوں دی سانس ختم ہو گئی سانس ٹوٹیا تے انہوں یا اللہ دا لفظ چھوڑیا یعنی میں پھر دہرانا ادھا منٹ لگ جانا میں نے ان کاری جڑے پروفیشنل کاری نے یا کاری کرامت نیمی صاحب رحمت اللہ علیہ وہ تے ایو جے بندے جڑے نے وہ تے کئی منٹ سا لمبا کر لیندے سن پر میرا سا لمبا نہیں چلو میں کوشش کرنا یا اللہ وہ بابا جی تے جبل قبوس تے بیٹھ کے جبل ابو قبیس تے بیٹھ کے اللہ نے مخاطب نے یا اللہ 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 ایسا ٹوٹ گیا یہ ان لفظ بند ہو گیا لیث بن سعد فرماتے ہیں بابا جی نے دوسرا لفظ پکڑیا اللہ دا دوسرا نام لے کے اللہ دے نال مخاطب ہو گیا کہن لگے یا رب یا رب یا رب یا رب یا رب جدو سانس ختم ہو گیا پھر انہوں نے تیسرا نام لیا عرض کرتے ہیں یا رحیم اچھی سبحان اللہ ایک باری پھر اچھی سبحان اللہ پھر بابا جی نے اللہ دا نام بلند کیتا بابا جی آدھے نے یا کریم یا کریم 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 بابا جی نے اللہ دا نام لیا جدو اللہ دا سانس ٹوٹ جانا تے اللہ دا دوسرا نام شروع کرنے لگ بینا اللہ دا نام جپدیاں بابا جی نے بالآخر اللہ دی بارگاہ دی اندر عرض کی تھی نیلی چھت دیا مالکا ساری کائنات دیا خالقا تو جاننے تو علیم بذات الصدور اللہ تو جاننے میں کسے تو کھانا نہیں کھاتا اللہ میں کسے دا مہمان نہیں میں صرف تیرا مہمان اللہ میں نو کھانا عطا کر تے میرا دل کر دے میں تازی انگور کھاواں تازے کھجور تازے انگور عطا کر اللہ میں انگور کھانا چاہنا یا اللہ تو جاننے میرا لباس بھی پرانا آ گیا ہے مینو لباس بھی عطا کر اے اللہ مینو دو چادریں عطا کر حضرت جناب لیث بن سعد مصری فرما دینے میں تاک وچ بیٹھ گیا اس بابے نے دعا کی تھی ہے ذرا بیکھو تے صحیح بندہ کی ہے حضرت لیث بن سعد مصری فرما دینے میں جدو مڑ کے بابا جی ویکھیا بابا جی دے سامنے انگوراں دا تھال بھی موجود ہے
دو سفید چادراں بھی موجود نے دو چادراں تے تھا انگوراں دا او بابا جی کھان لگ پہ توڑ توڑ کے انگور تے میں کہا بھی بابا بڑا کوئی کمال والا تے فضل والا ہے فضیلت والا بابا ہے جاواں میں کول گیا نا میں نے فرماتے نے دل ہے ہی تے کھا لے دل ہے ہی تے شامل ہو سکنا ہے تو ہو سکتا جناب شامل ہونا میرا حق بھی ہے آپ نے فرمایا تیرا کیویں حق ہے آکھن لگا جی تسی اللہ نے مخاطب ہو گیا دے سو پہ یا اللہ دے تے میں پیچھو بہ گیا دسا پہ آمین آمین حق تے پھر میرا بھی بنتا ہے نا جی آپ نے فرمایا چل آ جا دو میں رڑ کے کھانے دو میں رڑ کے کھان لگ پہ لیس بن سعد فرماتے نے میں حیران رہ گیا بے ایڈے لذیذ انگور آج تک میں اتنی لذیذ چیز چکھ کے نہیں دیکھی کھائے اللہ دا شکر ادا کیتا تے میں نے فرماتے نے جے انگوراں وچ شریک ہیں انہیں چادراں بھی دو رہے جے میاں ایندے وچ بھی تو شریک ہونا چاہویں تے میں حاضر ہاں لے سکنا ایک چادر تو لے جا ایک چادر میں لے جانا میں کہا جی نہیں تو سا دو چادرہ مگیاں نے اپنے واسطے ایک انگور تے سنفا پھر اگو پھر مزے والی گل ہے لیس بن سعد فرماتے ہیں اساں رج کے انگور کھا دے ایک انگور بھی کم نہیں ہویا ایک انگور بھی کم نہیں ہویا چادرہ دی گل ہے آپ نے فرمایا بھی چادرہ بھی لے لے ایک تو لے لے ایک میں لے لے میں کہا جی نہیں ایک دا تے لباس مکمل ہوئے یہ تسی چادرہ رکھو بابا جی نے فرمایا پھر تھوڑا منہ پرا کر میں ذرا لباس تبدیل کر لاں میں تھوڑا جے پرے ہویا تے ایک انہاں چادر لنگی بنا کے بن لئی ایک اتے لے لے تے پرانے جڑے انہاں دے کپڑے انہاں نے اتارے سن اترن انہاں نے لپیٹیا تے اپنی بغل نال لگا لیا تے میں نے فرماتے نے لے بے میاں تو اللہ دے والے اپنے کام لاگے تے میں اپنے کام کرنا یہ فرماتے نے بھی مینوں نالی ہن فرما گئے بھی تو اپنا کام کرتے میں اپنا کام کراں میں وچوں ہن اے بھی آکھاں بھی شاید میں نے منع کر گئے نے بھی میرے پیچھے نہ آویں تے پھر میں آکھا بھی مینوں انہاں ایڈے کوئی واضح لفظاں نال منع کیتا بھی نہیں ذرا پیچھے جاواں پتہ تے کراں اے بابا جی جاندے کتے نے تے ہیں کون لیس بن سعد مصری فرماتے نے میں بابا جی دے پیچھے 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 ٹر پیا صفا مروایا گیا جدو صفا تے مروا دا مقام آیا کوئی آپ دے قدمانو بوسے پیا دیندہ ہے کوئی آپ دے ہتھانو بوسے پیا دیندہ ہے کوئی آپ نو جناب کسے طریقے سلام پیا کر دے کوئی کسے طریقے سلام پیا کر دے حضرت جناب لیس بن سعد مصری فرماؤں دینے مینوں ایک بندے دی آواز آئی انہیں آکیا السلام علیکم یا بنا رسول ایک بندے نے انہاں نو سلام کیتا تے میرے کنہ وچوں لفظ آئے انہیں آکھیا یا ابن رسول اللہ اے اللہ دے رسول دے بیٹے اے رسول دے شہزادے سلام آوے میں اس بندے دے قدم پھڑ لے میں کیا بابا کونے جنہوں تو اللہ دے رسول دا بیٹا یا اکھنے پہ آ اے کونے اس بندے نے آکھیا تو نہیں جاندہ جی میں نہیں جاندہ اے بابا جی کون نے وہ بندہ بول کے آکھن لگا اے نادا نام جعفر اے علی دا لالے محمد دیا لے ہے اپنے وقت کے غیدر امام جعفر صادق ہے اپنے وقت کے حیدر امام جعفر صادق
پر امام جعفر صادق وقار آل پیغمبر امام جعفر صادق اکھاڑا اپنے غر موڑ پار خیبر جہالت کا مثال فاتح خیبر امام جعفر صادق وقار آل پیغمبر امام جعفر صادق یہ وارث ہیں سلونی کے تو رکھتے ہیں اسی خاطر مولا علی نے فرمایا سی سلونی اما دون العرش اما شیط حضور دا قول حضور نے فرمایا جو پوچھنا جے عرش تو تھلے بھی میں دسنا عرش تو اتے بھی میں دسنا علی نے بھی فرمایا سلونی اما دون العرش عرش تو تھلے تھلے نبی دا غلام علی دسے گا انجی حضرت جناب امام جعفر الصادق نے بھی فرمایا سی صالح بن اسود فرماؤ نے آپ فرما دینے کہ میں خود سنیا امام جعفر صادق دی بارگاہ دے اندر لوگاں دا ہجوم سی کوئی سوال کردہ سی کوئی سوال کردہ سی ایک بندے نے آکھیا یار ایک موضوع دی گل کرو تاکہ انہوں دسن لگیاں پرابلم نہ بنے سانو پوچھن لگیاں پرابلم نہ بنے انہوں دسن لگیاں مسئلہ نہ بنے سانو سمجھن لگیاں مسئلہ نہ بنے امام جعفر الصادق نے فرمایا او تسی اپنی سوچو سانو چھڑو سانو دسن لگیاں پرابلم کوئی نہیں آپ نے فرمایا سلونی قبل ان تفقدونی میں جنی دیر جیونا ماں میرے تو جو بھی سوال کرو گے میں جواب دیواں گا اگے آپ نے اے بھی فرمایا فَإِنَّهُ لَا يُحَدِّثُكُمْ آہَتٌ بَعْدِي مِثْلَ حَدِيثِي آپ نے فرمایا لوگو جی میں جواب میں دینا ماں میرے تو بعد انج جواب بھی کوئی نہ دے گا اس واسطے شاعران دے یہ وارث ہیں سلونی کے تو رکھتے ہیں اسی خاطر وہی لہجہ وہی تیور امام جعفر صادق وہی لہجہ وہی تیور امام جعفر کیڑی کیڑی آپ دی گل چھیڑاں تے کیڑی چھڑاں تے کیڑی شروع کراں ایڈے بڑے حاضر دماغی آپ دی بڑی سی چلو یہ دے وچ مسئلہ بڑا بڑا ہے وہ بھی سن لو خلیفہ منصور دعا نیکی عباسی خلیفہ امام باقر پاک دا ذکر سنا دے میں دسیا سی بھی انہوں بشارت 35-40 سال پہلا امام باقر نے دے چھڑی سی بے توں ساڑھے توں پرا ہونا ہے پر اسی تینوں بشارت دینے پہ تو بادشاہ بنے گا وہ مخاسمت رکھ دا سی اندرونی طور دے بے کندرے امام جعفر صادق غلبہ نہ پالین حاکم نہ بن جا لیکن اے تے ذہن رکھ دے نہیں سن اے ابو جعفر منصور دعا نیکی ان ایک علمی نشست منعقد کی تھی علماء نے بلایا اور یہ بارے میں پڑھا کہ اے علم الانصاب دا بڑا ماہر سی اور علم حدیث دا بھی بڑا ماہر سی منصور دوانی کی انہیں مسئلہ چھڑیا تے عمر بن عبید اے بہت بڑے عالم سن
انہوں نے آکھن لگا بھئی ما عندك عن النبي في اتخاذ الكلب، کتے نو پالن دے بارے تیرے کو کوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے؟ عمر بن عبیدہ کہا جی بالکل ہے، میں حدیث پاک مصطفیٰ دی سنی ہے تے پوری سند دے نال میرے کو حدیث پہنچی ہے، فلاں بندے کو فلاں بندے کو فلاں بندے کو میرے تک حدیث پہنچی تے حدیث ہے ٹھیک ہے۔ اس نے کہا کی حدیث ہے تیرے کو؟ عمر بن عبیدہ کہنے لگے جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث میرے تک جڑی پہنچی ہے وہ اے وے، حضور نے فرمایا من اتخذ کلبا لغیر حراست زرع او ماشیت نقص من اجرہ کل یوم قیراتان، جس بندے نے شوقیہ کتا پالیا، زراعت دی حفاظت، مویشیاں دی حفاظت، گھر دی حفاظت، چوکیداری مقصد نہ ہوئے، بس محض ڈیکوریشن یا رسمی طور دیتے یا ثقافتی طور دیتے جن نے کتا پالیا، حضور نے فرمایا او دے ثواب دے وچوں 2 کی رات روزانہ اجر و ثواب او دا کم ہوندا جائے گا۔ ہونے جنہ کتے رکھے نے وہ خود دھیان کرو، نیکیاں والا سلسلہ تے اگے پورا جائے تے جڑیاں نیکیاں ہیں وہ بھی پیچھے نہ کل دے رہی۔ عمر بن عبید نے یہ حدیث پاک پیش کیتی بھی اے حضور دی حدیث ہے۔ منصور دوانیکی آکھن لگا لیما ذاکا، ایک کیوں آکھیا گیا کہ کتا گھر وچ نہ رکھو، شوقیہ طور پہ نہ پالو، کیوں منع کیتا گیا؟ انہاں آخیا بھی بوتا تے مینوں نہیں پتا، ہا کذا جا الحدیث، مینوں اینا پتا بھی نبی پاک نے فرمایا تے نبی پاک دے فرمان نو مننا چاہیے، اے دے تو کہ میں کچھ نہیں جانتا، بھی حدیث ہے تے مننی چاہیے تھی سن، حکمت دا مینوں نہیں پتا۔ اس نشست دے اندر حضرت جعفر صادق بھی تشریف فرما سکتے، حضرت امام جعفر صادق آپ نے مخاطب ہو کیا کرنے لگا، اے ابو عبداللہ ما عندک فی ھذا، تسی یہ دے بارے کی گمان رکھ دیو، ایک کیوں نبی پاک نے منع فرمایا؟ آپ نے فرمایا یا منصور خذ العلم بحقہ من معدنہ، علم سکھنا ہوئے تے علم دی کان تک پہنچنا چاہیے، یعنی انا مدینۃ العلم وعلی بابھا، یہ تو علم حاصل کرنا ہے تے علی دے بوئے تے آ، علی دے پترہ دے بوئے تے آ، سبحان اللہ اچھی۔ آپ نے فرمایا میں تین یہ دسنا وہاں اے علی دے پترہ دے کام میں اور کوئی نہیں تین دسے گا۔ آپ نے فرمایا انما ذالک لأنہ ینبع علی الضیف ویرد السائل، آپ نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا فرمایا نا بے کتا نہ رکھو، اس واسطے فرمایا ہے کہ اے مہمانہ دے اتے بھونک دے اور سائل نو اے دروازے تو دور بھگاندہ ہے، سائل بھی اللہ دی رحمت بن کے بوئے تے ہوندہ ہے اور مہمان بھی اللہ دیا رحمتہ لے کے بوئے تے ہوندہ ہے، اے اللہ دیا رحمتہ نو دور بھگان دے اندر نمایاں کردار ادا کرتا ہے۔ اس واسطے نبی پاک نے فرمایا کہ اے نو گھر نہ رکھو، تو اڈیاں جڑیاں رحمتہ نے وہ پچھے پچھے اے بھیج دائے۔ ادھر منصور دوانی کی دیاں انگوشت بدلدہ ہو کے بولتیاں بند ہو گئی۔ منصور دوانی کی آکھن لگا اگے میں تو آڈے بڑے شورے سنے سن علم و فضل دے، مگر اج اخیر ہو گئی ہے،
حضرت امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ دی بارگاہ دے اندر اٹھ کے آپ دی بارگاہ دے وچ آیا آپ دی ہتھاں نوں چومیا آپ دے پیشانی نوں بوسا دے کے آکھن لگا میں من چھڈیا کہ تسی واقعی حضرت امام باقر دے بیٹے ہو لیکن آؤ میں ایک اور تانوں گل سنانا چاہنا آپ نے فرمایا کہ دوبارہ تخت دے اتے کھڑا ہو گیا آکھن لگا اے علماء کرام تسی کی خیال کر دے ہو کہ میں ایویں سوال کیتا ہے اج راتی میں خواب دی اندر مسجد نبی دی زیارت کی تھی اج راتی میں خواب دی اندر مسجد نبی دا سین ویکھیا ایک بابا جی پکڑ مار کے مسجد نبی دے وچ بیٹھے نے لوگ انہاں تو سوال پہ کر دینے جیڑا سوال کیتا جاندا ہے او فوراً جواب عطا فرما دینے میں بابا جی نوں پوچھیا میں پیچھے کنڈ پیچھے کھڑا ہو کے آکھیا بابا جی میرا بھی ایک مسئلہ ہے مینوں بھی دسیا جے بابا جی نے فرمایا بول کی مسئلہ ہے بابا جی نے فرمایا بول کی مسئلہ ہے میں عرض کی تھی بابا جی مسئلہ اے وے کہ نبی پاک نے کتے نو رکھن تو کیوں منع فرمایا تے جویں دا جواب جعفر صادق نے دیتا ہے یہی جواب خواب دی اندر مسجد نبی وچ بیٹھے ہوئے بابا جی نے بھی دیتا ہے یہ جواب میرے بابا جی نے بھی دیتا ہے خواب چونہ نے یہ آکھیا ہے کہ اے مہمانانو اللہ دی رحمت نو پگان دی اندر کردار ادا کر دے سائل نو پھانک دے مہمانانو پھانک دے اس لئی رکھن تو منع کیتا گیا یہ جواب بابا جی نے دیتا ہن منصور دوانی کی چپ ہو کے لوکاں نو حیرت وچ ڈال کے آکھن لگا لوکو تے حیرت دی بات کوئی نہیں کہ میں خواب وچ بابا جی تو سوال کیتا ہے ہن حیرت والی بات اگلی ہے جیڑی میں تانوں دسن لگا واں لوکاں نے کن چکے لوکاں دیاں نبضاں دھڑکنا بند ہو گئیاں لوکاں دے سانس رک گئے کہ کی یہ جواب دے گا کی ساڈے سامنے بیان کرے گا منصور دوانی کی آکھن لگا ہن میں دساں تانوں او بابا کون ہے جن خوب مینوں ایجے جواب دیتا ہے لوکاں کیا جی دسیا جائے او بابا کون ہے منصور دوانی کی آکھن لگا او بابا جی کوئی غور نہیں میں بابا جی نو اگے ہو کے ویکھیا او بابا علی دا لالے محمد دی آلے اس بابے نو لوکی محمد باقر آخر تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ بڑی مہربانی سارے مل کے پڑھا میں ذرا زیارت کر لواں تیری نسل پاک میں ہے بچہ بچہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ
بچا بچا نور کا تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا منصورہ کر لگا آج من چھڑے ہے اینا دا علم اپنا نہیں اینا دا علم موروثی ہے جیڑا خواب اینا دے ابا جی نے جواب دیتا ہے سیم ٹو سیم جعفر صادق نے بھی جواب دیتا ہے